القادر الغفار القهار المبدئ المعيد له الأسماء الحسنى يسبح له ما في السماوات وما في الأرض وهو العزيز الحكيم. الحمد لله الذي ملأ بعظمته الأرض والسماء وأحاط بكل شيء علما وإحصاء. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو حي لا يموت بيده الخير وهو على كل شيء قدير. وأشهد أنه الرب الذي لا شريك له في خلقه ولا منازع له في ملكه ولا معقب لحكمه. والصلاة والسلام على النبي الكريم الصادق الأمين الذي أرسله الله رحمة للعالمين وعلى آله وأصحابه الطيبين الطاهرين مصابيح الدجى وأعلام الهدى وسلم تسليما كثيرا دائما إلى يوم الدين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن
تؤتي الملك من تشاء وتنزع الملك ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدك الخير إنك على كل شيء قدير سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد قرآن مقدس دی ایک آیت مبارکہ تہاڈے سامنے تلاوت کیتی ہے۔ دعا ہے کہ اللہ رب العزت صحیح طور تے اس دا معنی اور مفہوم بیان کرن دی توفیق نصیب فرمائے، اور پھر اللہ رب العزت مینوں اور تہانوں اس دے اتے عمل کرن دی بھی توفیق نصیب فرمائے۔ انسانی زندگی دے اندر سب تو بڑا المیہ اور حیران کن گل یہ ہے کہ انسان نے اپنے مالک حقیقی نو چھوڑ کے اپنا نفع و نقصان دا مالک وہ غیر نو بنا گدھا، اور پھر اللہ رب العزت نے قرآن مقدس دے ذریعے اس بھٹکی ہوئی مخلوق نو اس دے دل دے وچوں مخلوق دا ڈر اور خوف اس نو کڈھ کے اپنا ڈر اور خوف پیدا کر دیتا ہے، اور مخلوق دے در تو ہٹا کے ساری کائنات نو اپنے ہی در دے اتے جھکن دی تعلیمات دیتی ہے، اور پھر اس نو اللہ رب العزت نے مختلف طریقے دے نال ذکر بھی کیتا۔ چار طریقے اللہ رب العزت نے ایسے ذکر کیتے کہ جڑے ساڑے اج دے سبق دا عنوان ہے۔ پہلا طریقہ اللہ رب العزت نے ذکر کیتا
کہ ہر چیز دا مالک اور ہر چیز دا اختیار او صرف اور صرف اللہ رب العزت دی ذات کو لے. اور دوسرے نمبر دے اتے مختلف چیزاں الگ الگ کر کے بیان کیتیاں کہ اس چیز دا مالک بھی میرا اللہ، اس چیز دا مالک بھی میرا اللہ، اس چیز دا مالک بھی میرا اللہ. تیسرے نمبر دے اتے ہر چیز دی بالکل اپنے تو علاوہ تمام دے تمام معبودات نے باطلہ تو نفی کر دیتی کہ جنہاں نو تساں اپنا معبود بنائی ہوئے ہو یہ کسے بھی چیز دے مالک نہیں ہیں، انہاں دے کول کسے چیز دا بھی اختیار نہیں ہے. اور پھر چوتھا طریقہ اللہ رب العزت نے اپنایا کہ الگ الگ چیزاں نو ذکر کیتا کہ اس چیز دے بھی مالک نہیں، اس چیز دے بھی مالک نہیں، اس چیز دے بھی مالک نہیں. یعنی دو عنواناں نو اللہ نے چار طریقے نال بیان کیتا. ہر چیز دا مالک اللہ دی ذات، پھر کدے کچھ چیزاں ذکر کیتیا اللہ تو علاوہ جنہاں نو تساں اپنا معبود بنائی ہوئے ہو کسے بھی چیز دے مالک نہیں، اور پھر الگ الگ چیزاں دا ذکر کیتا کہ اس چیز دے بھی مالک نہیں ہے. تو سب تو پہلے اللہ رب العزت نے جیڑی چیز ذکر کی تھی کہ ہر چیز دے ملکیت اور اختیار وہ صرف اللہ رب العزت دی ذات ہے. اس نو اللہ رب العزت نے بیان کیتا مختلف مقامات دے ہوتے. سب تو پہلے میرے سامنے سورت دا نام سورہ بقرہ اور اس دی آیت نمبر 284 تیسرا سپارہ. اس دے اندر اللہ رب العزت نے بیان کیتیاں کہ ہر چیز دا مکمل اختیار وہ صرف اور صرف اللہ رب العزت کو لے. ہر چیز دے اتے ملکیت وہ صرف اور صرف اللہ رب العزت دی ذات دی ہے. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. للہ ما فی السماوات وما فی الارض. فرمایا اللہ رب العزت دی ملکیت اللہ رب العزت دے واسطے خاص ان ہر چیز ما فی السماوات وما فی الارض. فرمایا جو کچھ زمین دے اندر ہے یا جو کچھ آسماناں دے اندر ہے ہر چیز دے اتے قبضہ اور اختیار صرف میرے رب دے. للہ ما فی السماوات وما فی الارض. لفظ ذکر کیتا ہے مادہ کہ ہر چیز جو چیز بھی ہے اس زمین دے اندر، جو چیز بھی ہے اس آسمان دے اندر، ہر چیز دے اتے ملکیت صرف میرے اللہ دیے. ما فی السماوات وما فی الارض. زمین دے اتے رہن والے انبیاء انہوں دے اتے بھی اختیار صرف اللہ دا. اگر اولیاء انتاں بھی اختیار صرف اللہ دا. فرمایا جو کچھ بھی ہے زمین دے اتے ہر چیز دی ملکیت صرف اللہ دی. چرند پرند انتاں بھی ملکیت اللہ دی. سمندر تے پہاڑ انتاں بھی ملکیت اللہ دی. اگر فرشتے تے جن انتاں بھی فرمایا ملکیت اللہ دی. ما فی السماوات وما فی الارض. فرمایا جو کچھ بھی ہے زمین و آسمان دے اندر وہ
اس چیز نو انسان دی اکھ بھاویں ویکھن والی ہے یا کوئی نہ، انسان دی نظر اس دے ادراک کر سکدی ہے یا کوئی نہ، انسان دی نظر اس دا احاطہ کر سکدی ہے یا کوئی نہ، انسان دے عقل دے اندر وہ چیز آ سکدی ہے یا کوئی نہ۔ فرمایا جیڑی چیز بھی ہے ہر چیز دے اتے ملکیت صرف اللہ رب العزت دی ذات دی۔ اور دوسرے مقام دے اتے اللہ رب العزت نے فرمایا، سورت دا نام سورہ طٰہٰ 16واں سپارہ اور سورہ طٰہٰ دی آیت نمبر 6، اللہ رب العزت نے فرمایا لہو ما فی السماوات وما فی الارض وما بینہما وما تحت الثری۔ فرمایا اسے اللہ دی ملکیت ہے، اسے اللہ دا اختیار تے قدرت چل دے کس چیز دوتے ما فی السماوات وما فی الارض۔ فرمایا جیڑی چیز زمین تے آسمان دوتے، اے نہیں فرمایا کہ صرف زمین و آسمان والیاں چیزاں، بلکہ اللہ نے فرمایا وما بینہما، جو کچھ زمین و آسمان دے اندر ہے اس دے اتے بھی اختیار صرف میں اللہ دا چل دے، اور جو کچھ انہاں چیزاں دے درمیان ہے یعنی زمین و آسمان دے درمیان ہے اس دے اتے بھی اختیار اور ملکیت صرف اللہ رب العزت دی ذات دی ہے۔ اس زمین و آسمان نو پیدا کرن والی ذات کون ہے اور کتنیاں آسمان ہیں کتنیاں زمینیں؟ اللہ رب العزت نے فرمایا اللہ الذی خلق سبع سماوات ومن الارض مثلہن یتنزل الامر بینہن۔ میرے سامنے سورہ دا نام سورۃ الطلاق اور اس دی آیت نمبر 12 28 سپارہ۔ فرمایا اللہ الذی خلق سبع سماوات، اللہ دی ذات کون ہے؟ فرمایا الذی خلق سبع سماوات، اللہ دی ذات او ذات ہے جس نے فرمایا 7 آسمان پیدا کیتے ن، 7 آسمان نو پیدا کرن والی ذات اللہ دی۔ ومن الارض مثلہن، صرف 7 آسمان پیدا نہیں کیتے، 7 آسماناں نو بنایا نہیں، فرمایا ومن الارض مثلہن، ان آسماناں دے نال نال اللہ نے ان آسماناں دی مقدار دے برابر جتنے آسمان اللہ نے بنائے اتنیاں ہی زمیناں اللہ نے بنائی ہیں۔ اللہ یہ کیوں بنائیاں نہیں؟ اللہ فرماتا ہے یتنزل الامر بینہن، اس وجہ تو میں اللہ نے زمین و آسمان بنائے یتنزل الامر بینہن، تاکہ اس زمین اور آسمان دوتے صرف اور صرف میں رب دا حکم چلے، میں اللہ تو علاوہ نہ دوتے کسی اور دا حکم نہیں چل سکدا۔ اللہ نہ دوتے حکم تا تیرا چل دے، لیکن ساڑھے واسطے کیا حکم ہے، ساڑھے واسطے کیڑی عبرت ہے، ساڑھے واسطے کیڑی نشانی ہے؟ اللہ فرماندا لِتَعْلَمُوا ان اللہ علی کل شیء قدیر۔ ان زمین اور آسمان نو میں اس وجہ تو بنائے ہے لِتَعْلَمُوا، تاکہ تہانوں پتہ لگ ونجے ان اللہ علی کل شیء قدیر، کہ ہر چیز دوتے قدرت
قدرت کس دی چل دیے. فرمایا زمین و آسمان پیدا کرن دا مقصد کیا ہے؟ تاکہ تانوں میں اللہ دی توحید دا پتہ چل جائے، تاکہ تانوں میں اللہ دی قدرت دا پتہ لگ ونجے. وَأَنَّ اللَّهَ قَدْ أَحَاطَ بِكُلِّ شَيْءٍ عِلْمًا. فرمایا ہر چیز دے اتے قدرت میں اللہ دی چل دی، ہر چیز دے اتے میں اللہ دا علم محیط، یعنی ہر چیز دے اتے قدرت بھی میں اللہ دی چل دی، ہر چیز دا علم بھی میں اللہ دا. اس تو علاوہ ہر چیز دا مکمل علم کسے نو کوئی نہیں. زمین و آسمان پیدا کرن دا مقصد میں اللہ دا ہے، یعنی زمین اور آسمان نو پیدا کیتا لِتَعْلَمُوا أَنَّ اللَّهَ عَلَىٰ كُلِّ شَيْءٍ قَدِيرٌ، تاکہ تانوں پتہ چل جائے کہ ہر چیز دوتے قدرت اللہ دی چل دی ہے. زمین و آسمان دی پیدائش دا مقصد، انہاں دی تخلیق دا مقصد وہ صرف اور صرف اللہ دی توحید ہے، اس تو علاوہ کوئی اور کم نہیں ہے. نہ اس کائنات دا وجود، نہ اس کائنات دی تخلیق وہ کسی پیغمبر واسطے، نہ کسی نبی واسطے، نہ کسی ولی واسطے، نہ کسی اور چھوٹے بڑے کم واسطے. فرمایا میں اللہ نے انہوں پیدا کیتا لِتَعْلَمُوا أَنَّ اللَّهَ عَلَىٰ كُلِّ شَيْءٍ قَدِيرٌ، تاکہ تانوں پتہ چل جائے کہ ہر چیز دوتے قدرت اور علم اور صرف میرے رب دے، اس تو علاوہ اور کسی دا کوئی نہیں. بہرحال سورہ طٰہٰ دی میں آیت ذکر کر رہا. فرمایا لَهُ مَا فِي السَّمَاوَاتِ وَمَا فِي الْأَرْضِ وَمَا بَيْنَهُمَا. ہر چیز دوتے ملکیت صرف اللہ دی، چاہے وہ زمین دوتے، چاہے آسمان دوتے رہن والی چیز. وَمَا بَيْنَهُمَا تے چاہے انہاں دوہاں دے درمیان رہن والی چیز ہے. فرمایا وَمَا تَحْتَ الثَّرَى. زمین و آسمان تو اپنی جگہ دوتے رہ گئے، انہاں دے درمیان آمن والی جگہ تو اپنی جگہ دوتے رہ گئی. فرمایا وما تحت الثری، انہاں ستاں زمیناں تو تلے اگر بالکل سنی تے گلی مٹی دے اندر بھی تساں چلے جاؤ. وما تحت الثری، اس جگہ تو اگر تساں فرمایا خزانے کڑ کے گھنو، یا اس جگہ دوتے تساں چھپ بھی ونجو، اس جگہ دوتے بھی اختیار اور ملکیت صرف اللہ دی چل دیئے، اس جگہ دوتے بھی علم صرف اللہ دا چل دے. فرمایا وما بینہما وما تحت الثری، یعنی ہر چیز دوتے اختیار صرف اللہ دا. جس وقت ہر چیز دوتے اختیار صرف اللہ دی ذات دا، اس وقت نفع و نقصان دا مالک صرف کون ہے؟ ہر چیز دوتے اختیار صرف اللہ دی ذات دا. جس وقت اختیار صرف میرے رب دے تو پھر نفع و نقصان دا مالک بھی صرف کون ہے؟ اللہ رب العزت دی ذات. اور سورہ بقرہ دے اندر الگ الگ چیزوں بھی ذکر کیتا، یعنی مختلف مقامات دوتے. سورہ بقرہ دے اندر اللہ رب العزت نے فرمایا القوة للہ جمیعا. اس سورہ دا نام سورہ بقرہ، دوسرا سپارہ اور اس دی آیت نمبر 165. فرمایا ان القوة للہ جمیعا. اگر تساں میں اللہ دی نافرمانی کریں دے رہ ونجو، اگر میں اللہ دی نافرمانی کریں دیاں توڑے ذہن دے اندر آ ونجے کہ اساں اللہ دے عذاب تو بچ سکدے ہیں، اساں اللہ دے عذاب تو بھج وسائیں، اساں اللہ دے عذاب تو مل وسائیں. فرمایا اللہ دے عذاب تو بچن دا کوئی راستہ کوئی نہیں، اللہ دے عذاب تو بھجن تے ملن دا کوئی راستہ کوئی نہیں. کیوں؟ فرمایا ان القوة للہ جمیعا. بندہ دوڑتا اس تو سکتا ہے، بھجتا اس تو سکتا ہے، ملتا اس تو سکتا ہے جس دے کول قوت طاقت کوئی نہ ہوئے. فرمایا میں اللہ دی ذات کی ہو جی ذات ان القوة للہ جمیعا. ہر چیز دے مکمل اختیار، ہر چیز دی مکمل قوت
قوت تے طاقت او صرف اور صرف میں اللہ دے کولے. جس وقت مکمل طاقت میں اللہ دے کولے پھر میں اللہ دے کول تساں بھج نہیں سکدے, میں اللہ دے کول تساں نس نہیں سکدے. ان یار اللہ رب العزت نے صرف اور صرف عزت دا ذکر بھی کیتا کہ ہر چیز دا اختیار میں اللہ دے کول, زمین و آسمان دا اختیار میں اللہ دے کول, ہر چیز دی طاقت تے قوت میں اللہ دے کول. جس طریقے نال میں طاقت میں اللہ دے کول اسی طریقے دے نال فرمایا من کان یرید العزت فللہ العزت جمیعا. اس سورہ دا نام سورہ فاطر, اس دی آیت نمبر 10 22 سپارہ فرمایا من کان یرید العزت فللہ العزت جمیعا. جیڑا بندہ عزت دا ارادہ کر دے کہ یار میں کو عزت مل ونجے, میں کو مقام تے مرتبہ مل ونجے. کوئی بندہ مقام تے مرتبہ مال تے دولت دے اندر تلاش کر رہے ہے, کوئی بندہ مقام تے مرتبہ فرمایا زمین و جائیداد دے اندر تلاش کر رہے ہیں, کوئی بندہ مقام اور مرتبہ اور عزت کوٹھیاں دے اندر تلاش کر رہے ہیں, کوئی بندہ مقام اور مرتبہ اور عزت تعلیم دے اندر تلاش کر رہے ہیں, کوئی بندہ مقام مرتبہ اور عزت تلاش کر رہے ہیں کثرت اولاد دے نال, کثرت مال دے نال. فرمایا انہاں چیزاں دے نال عزت تانوں نہیں ملنی, نہ مال و دولت دے نال عزت ملنی ہے, نہ اولاد دے نال عزت ملنی ہے, نہ زمین اور جائیداد دے نال عزت ملنی ہے. فرمایا نہ تعلیم دے نال عزت ملنی ہے. من کان یرید العزت فللہ العزت جمیعا. جڑا بندہ تواڈے وچوں عزت دا ارادہ رکھدا ہے کہ یار میں اس دنیا دے اندر عزت والا بن ونجاں, مقام اور مرتبے والا بن ونجاں, وہ انہاں چیزاں دے اندر عزت نو تلاش نہ کرے بلکہ وہ اپنے رب دے سامنے جھک ونجے. اللہ دے سامنے جھکنا تہاڈا کم ہے, اللہ دی فرما برداری کرنا تہاڈا کم ہے, اللہ دی اطاعت کرنا تہاڈا کم ہے. فرمایا فللہ العزت جمیعا. ہر قسم دی عزت دا مالک بھی کون ہے؟ جس طریقے نال زمین و آسمان دا مالک میں اللہ دی ذات, جس طریقے نال قوت اور طاقت میں اللہ دے کول, اسی طریقے نال فرمایا ہر چیز دی عزت دا اختیار بھی کس کول ہے. اللہ نے فرمایا قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بیدک الخیر انک علی کل شیء قدیر. میرے سامنے سورت دا نام سورہ آل عمران, اس دی آیت نمبر 26 تریجا سپارہ. فرمایا آنکھ میرا پیغمبر اللہم مالک الملک تؤتی الملک من تشاء. فرمایا وہ اللہ دی ذات بادشاہ دی مالک تؤتی الملک من تشاء, جس نو چاہے اللہ دی ذات فرمایا بادشاہ دے دے. وتنزع الملک ممن تشاء, اور جس نو چاہے اس دے کول بادشاہت کس گنے. وتعز من تشاء, جس نو چاہے اللہ دی ذات عزت دے. وتذل من تشاء, اور جس نو چاہے اللہ دی ذات ذلیل کر دے. بیدک الخیر, فرمایا اسے اللہ دے کول اختیار, اختیار اسے اللہ دے کول, اور بھلائیاں بھی اسے اللہ دے کول. انکا علی کل شیء قدیر. فرمایا ہر چیز دوتے قدرت بھی کس دی چل دیئے. جس وقت اللہ دی قدرت چل دیئے ہر چیز دوتے, پھر نفع و نقصان دا مالک بھی کون ہے؟ اللہ تو علاوہ اور کوئی بھی ذات نفع و نقصان دی مالک نہیں ہے. فرمائے اللہ نے ذکر کیتے بے شمار آیات دے اندر کہ جنہ دے اندر اللہ نے ذکر کیتا کہ ہر چیز دی ملکیت اور صرف میں اللہ دی ذات کول ہے, میں اللہ تو علاوہ اور کسے کول بھی ہر چیز دی ملکیت او کوئی نہیں. اللہ نے مختلف مقامات دوتے ذکر کیتا, اور باقی رہ گیا جنہاں نو تساں سڑ مرین دے ہو,
जिन्हां नूं तुसां अपना माबूद बनाई वधे हो, जिन्हां नूं तुसां अपना हाजत रवा और मुश्किल कुशा समझदे हो, जिन्हां नूं तुसां बद्धी छुट्टी दा मालिक समझदे हो, जिन्हां नूं तुसां इज्जत और जिल्लत दे इख्तियार दा मालिक समझदे हो, फरमाया ओ तां ऐसे न कि जिन्हां दे कोल किसी चीज़ दा भी इख्तियार कोई नहीं। मैं पहले भी दसा चुका इब्तिदा दे अंदर कि 4 चीज़ां साडे अज दे उनवान दा सबक हैं। यानी हर चीज़ दा इख्तियार अल्लाह दी ज़ात दे कोल। अल्लाह ने मुख्तलिफ मकामात दे उत्ते मुतलकन सब चीज़ां नूं जिक्र कीता और फिर अल्लाह ने बाज़ चीज़ां नूं अलग अलग करके जिक्र कीता, जिस तरीके नाल मैं 2-2 मिसालां दे दित्तियां हैं। और फिर हर चीज़ दी इख्तियार दी नफ़ी अल्लाह तो इलावा बाकियां दे कोल कीती गई और कुछ आयात दे अंदर कुछ चीज़ां दी नफ़ी अल्लाह ने अपने तो इलावा बाकियां तो कीती। हुण अल्लाह रब्बुल इज़्ज़त दी ज़ात अपने तो इलावा, अल्लाह तो इलावा जिन्हां नूं लोग माबूद समझदे ने उन्हां तो अल्लाह दी ज़ात नफ़ी कर देन कि ये किसी भी चीज़ दे मालिक कोई नहीं। जिस वक़्त किसी चीज़ दे मालिक नहीं हैं तो फिर तुहाडे नफ़ा और नुकसान दे मालिक भी नहीं हैं। अल्लाह रब्बुल इज़्ज़त ने इसनूं भी मुख्तलिफ मकामात दे उत्ते जिक्र कीता। सूरत दा नाम सूरह फातिर, इस दे अंदर भी अल्लाह रब्बुल इज़्ज़त ने जिक्र कीता। सूरत फातिर और इस दी आयत नंबर 13 22 सिपारा फरमाया वल्लज़ीना तदऊन मिन दूनिही मा यमलिकून मिन क़ित्मीर। पहले अल्लाह ने अपनी सिफात दा तज़किरा कीता, अपनियां सिफतां दा जिक्र कीता। फरमाया अल्लाह दी ज़ात कौन है? यूलिजुल लैला फिन्नहार व यूलिजुन नहारा फिल लैल व सख्खर शम्स वल क़मर कुल्लुन यजरी लिअजलिन मुसम्मा ज़ालिकुमुल्लाहु रब्बुकुम लहुल मुल्क। फरमाया अल्लाह दी ज़ात है यूलिजुल लैला फिन्नहार व यूलिजुन नहारा फिल लैल। जेड़ी ज़ात रात नू दाखिल कर दिए दिन दे अंदर और दिन नू दाखिल कर दिए रात दे अंदर, यानी रात चलदियां चलदियां उसे रात नू अल्लाह ख़त्म करके दिन नू घेना दिन और फिर दिन चलदियां चलदियां अल्लाह उस दिन नू ख़त्म करके रात नू घेना दिन। या फिर फरमाया कदे रातां वड्डियां ते कदे दिन वड्डे। इन्हां चीज़ां दा इख्तियार सिर्फ अल्लाह दी ज़ात दे कोल, अल्लाह तो इलावा किसे कोल इख्तियार कोई नहीं। वसख्खर शम्स वल कमर, फरमाया सूरज और सितारे और चंद्रा नू भी मुसख्खर करन वाली ज़ात कौन है? जिस वक़्त इन्हां नू मुसख्खर करन वाली ज़ात वो सिर्फ अल्लाह दी ज़ात है। फरमाया ज़ालिकुमुल्लाहु रब्बुकुम, फिर तुहाडा पालन वाला तुहाडी पालन वाली ज़ात भी कौन है? तुहाडी परवरिश करन वाली ज़ात भी कौन है? सिर्फ अल्लाह रब्बुल इज़्ज़त दी ज़ात। जिस वक़्त रात नू दिन दे अंदर और दिन नू रात दे अंदर दाखिल करन वाली ज़ात अल्लाह दी, रातां नू वड्डी करन वाली ज़ात अल्लाह दी, कदे दिन नू वड्डा करन वाली ज़ात अल्लाह दी। फरमाया चंद्र और सूरज नू मुसख्खर करन वाली ज़ात अल्लाह दी, तुहाडी परवरिश करन वाली ज़ात अल्लाह दी। फरमाया लहुल मुल्क, हर चीज़ दे उत्ते बादशाहत भी है तो किस ज़ात दी? फरमाया अल्लाह दी सिफात बयान करदियां करदियां अल्लाह ने फरमाया वल्लज़ीना तदऊन मिन दूनिही मा यमलिकून मिन कितमीर। जिस वक़्त इयो जी रब दी ज़ात नू छोड़ के, अल्लाह दी ज़ात नू छोड़ के जिन्हां नू तुसां अपना माबूद बनाई होए हो, वल्लज़ीना तदऊन
من دونہی ما یملکون من قطمیر۔ فرمایا بادشاہت زمین و آسمان دی تا اپنی جگہ دوتے رہ گئی، تہاڈی تربیت کرنا تا اپنی جگہ دوتے رہ گئی، تہاڈی پرورش کرنا تا اپنی جگہ دوتے رہ گئی، چند دوتے قبضہ اور اختیار تا اپنی جگہ دوتے رہ گیا، دن اور رات دوتے اختیار تا اپنی جگہ دوتے رہ گیا، سورج دوتے اختیار تا اپنی جگہ دوتے رہ گیا۔ فرمایا ما یملکون من قطمیر، جنہاں نو تساں سڑ مرین ہو او تا قطمیر دے بھی مالک کوئی نہیں، او تا قطمیر دے مالک بھی کوئی نہیں۔ قطمیر کیری چیز نو آکھ دین، کھجور دے اندر جیڑی گکڑ ہے اس دے اتے جیڑا اس دے اندر گکڑ دے اتے جیڑا باریک جہا پردہ ہے اس نو قطمیر آکھیا ویندا ہے، اور بعض نے فرمایا جیڑا اس گکڑ دے اندر ایک چھوٹا جہا دھاگا جہا ہوندا ہے اس نو آکھیا ویندا ہے۔ فرمایا ما یملکون من قطمیر، جنہاں نو تساں سڑ مریندے ہو او تو اس گکڑ دے اتے جیڑا موجود باریک جہا پردہ ہے او تو اس دے بھی مالک کوئی نہیں، تہاڈے نفع و نقصان دے کنجے مالک ہو سکدے نے۔ مولانا حسین علی الوانی رحمہ اللہ او فرماندے نے اے جڑا کھجور ہے اس نو تساں قبر سمجھ گنو، جڑا فرمایا اس دے اندر گکڑ ہے اس نو تساں مردہ سمجھ گنو، اس دے اتے جڑا باریک جہا پردہ ہے اس نو تساں کفن سمجھ گنو۔ فرمایا جنہاں نو تساں سڑ مار رہے ہو ما یملکون من قطمیر، او تا اپنے کفن دے بھی مالک کوئی نہیں، جس وقت اپنے کفن دے مالک کوئی نہیں تے تہاڈے نفع و نقصان دے مالک بھی کوئی نہیں۔ فرمایا جس وقت اپنے کفن دے مالک کوئی نہیں، اگر مالک ہوئے نا تو سب تو پہلے اپنے کفن دے مالک ہوئے نا۔ انہاں نو تمہیں اللہ نے اتنا عاجز کر کے بنایا ہے کہ تا اپنے کفن دے مالک بھی کوئی نہیں، تہاڈے نفع و نقصان دے مالک ہی نہیں ہو سکتے۔ والذین تدعون من دونہ ما یملکون من قطمیر، اللہ مالک تا کوئی نہیں، ٹھیک ہو گیا اگر اسینا نو سڑ گنے تے ساڑی پکار تا سن گن سن۔ اگا ونیو تھوڑے جائے اگا تھیو اگا ونیو کوئی نہیں مسئلہ ہے۔ فرمایا انہاں نو سڑنا مالک تا اپنی جگہ دوتے رہ گئے۔ ان تدعوہم لا یسمعوا دعاءکم، فرمایا اگر تو انہاں نو سڑ مارو مالک بھی کوئی نہیں، لیکن اگر تو انہاں نو سڑ مارو ان تدعوہم لا یسمعوا دعاءکم ولو سمعوا واستجابوا لکم۔ سورۃ انعام سورہ فاتر اور اس دی آیت نمبر 14۔ فرمایا ان تدعوہم لا یسمعوا دعاءکم، کسی چیز دے مالک بھی کوئی نہیں، اپنے کفن دے مالک بھی کوئی نہیں۔ اگر تساں انہاں نو سڑ مارو لا یسمعوا دعاءکم، تساں اپنی حاجتاں تا انہاں دے سامنے رکھو، اپنی مشکلات تا انہاں دے سامنے پیش کرو، اپنی ضروریات تا انہاں دے سامنے پیش کرو کہ جڑے مالک بھی ہووین، جڑے تانوں نفع نقصان پہنچا بھی سکدے ہووین، اے تا مالک بھی کوئی نہیں۔ جس وقت مالک کوئی نہیں تو تہاڈا سڑنا بے فائدہ، جس وقت مالک کوئی نہیں تو تہاڈا سڑنا فرمایا فضول۔ اگر پھر بھی تساں سڑ گنو لا یسمعوا دعاءکم، انہاں نے تہاڈیاں پکاراں نو سننا کوئی نہیں۔ ولو سمعوا مستجابوا لکم، فرمایا اگر سن بھی گنن، اگر بالفرض سن بھی گنن، فرمایا پھر بھی کیوں نے مستجابوا لکم، انہاں نے تہاڈی حاجت روائی کوئی نہیں کرنی، انہاں نے تانوں جواب کوئی نہیں دیونا۔ صرف جواب نہیں، فرمایا وَيَوْمَ الْقِيَامَةِ يَكْفُرُونَ بِشِرْكِكُمْ، جڑا تساں اللہ نو چھوڑ کے انہاں نو اپنا معبود بنائی ہوئے ہو، اللہ نو چھوڑ کے انہاں نو اپنا حاجت روا بنائی ودے ہو، اللہ نو چھوڑ کے انہاں نو اپنے نفع نقصان دا مالک سمجھی ہوئے ہو، انہاں نو پکار رہے ہو۔ فرمایا ایک دن قیامت دا کے ہونے یوم القیامت یکفرون بشرککم، قیامت والے دن انہاں نے تواڈے شرک دا انکار کرنے، یعنی جڑا اللہ تو علاوہ تساں انہاں نو اپنا معبود سمجھی ہوئے ہو، ایک ایک کر رہے ہو تساں شرک کر رہے ہو۔ کیا کر رہے ہو؟ شرک کر رہے ہو۔ فرمایا یوم القیامت یکفرون بشرککم، قیامت والے دن انہوں نے تواڈے شرک دا انکار کرنا ہے۔
14वें सिपारे के अंदर अल्लाह ने एक नक्शा छिकिया है, लेकिन टाइम नहीं है वो इंशाल्लाह फिर कदे कि अल्लाह ने किस तरीके नाल वो नक्शा खिंचे है। दिन क़यामत दे किस तरीके नाल इन्होंने इनकार करना है और एक दूसरे दे नाल इन्होंने एक दूसरे का दुश्मन बन वजना है। मुख्तलिफ मकामात ते अल्लाह ने जिक्र किया इस नक्शे नूं कि क़यामत वाले दिन इन्होंने आखना है या अल्लाह सानू तो इन्होंने गुमराह किया है, आतिम ज़ैफ़ैन मिनल अज़ाब। अल्लाह अगर सानू एक लित्र लगता पे ज़ैफ़ैन मिनल अज़ाब, इन्होंने 2 लित्र मार साढ़े बदले है। इन्हां ने सानू गुमराह किया है। यानी ये जड़े मौलवी और पीर गुमराह कर रहे हैं, फरमाया दिन क़यामत इन्होंने तुहाडे कम नहीं आना, इन्होंने तुहाडे कम तो अपनी जगह दे उत्ते दिन क़यामत तुसीं इन्हां दे दुश्मन बन वजणे हो। आतिम ज़ैफ़ैन मिनल अज़ाब वलअनहुम लानन कबीरा। अल्लाह फिर एक छोटी मोटी लानत नहीं, इन्हां दे उत्ते चंगी वड्डी करके लानत भेज इन्हां सानू गुमराह कीता। अज जिन्हां असां नजराने दे रहे हैं, अज जिन्होंने असा अपना मुक्तदा समझ रहे हैं, अज जिन्होंने असा अपना पेशवा समझ रहे हैं, अज जिन्हों के बारे साडा गुमान और नजरिया ये है कि जड़ा फलां पीर और फलां बाबा है और फलां उस्ताद फलां आलिम फलां बुजुर्ग है, ये दिन क़यामत दे साड़ी अंगल पकड़ के साडा हाथ पकड़ के सानू जन्नत के अंदर खिन वैसी। क़यामत वाले दिन तू इसनू जन्नत के अंदर तो अपनी जगह दे उत्ते तू इसका दुश्मन बन के अल्लाह दे कोल दुआ कर रहा होना है। अल्लाह इसनू एक तो डबल आजाब दे और इस दे उत्ते लानत भी साढ़े तो ज्यादा वड्डी कर। वल्लानुहुम लानन कबीरा, सूरत अहज़ाब और इस दे आखिरी रुकू के अंदर फरमाया 22 पारे के अंदर। बहरहाल फरमाया ये जिन्होंने तुसा सड़ मार दो इन्हां दे कोल किसी भी चीज़ का इख्तियार नहीं है। और इसी तरीके नाल अल्लाह रब्बुल इज़्ज़त ने सूरह फुरकान की इब्तिदा के अंदर भी अल्लाह रब्बुल इज़्ज़त ने इन्हां दे कोल नफ़ी की थी। अल्लाह अकबर। फरमाया वत्तखज़ू मिन दूनिही आलिहतन ला यख़्लुक़ून शैअन व हुम युख़्लक़ून। सूरत दा नाम सूरह फुरकान और इसकी आयत नंबर 3 18वां सिपारा। फरमाया वत्तखज़ू मिन दूनिही आलिहतन ला यख़्लुक़ून शैअन व हुम युख़्लक़ून। अल्लाह नू छोड़ के जिन्होंने तुसा अपना माबूद बनाई हो ला यख़्लुक़ून शैआ, इन्होंने किसी भी चीज़ नू पैदा नहीं किया। फरमाया पैदा करना तो अपनी जगह दूते रह गया। वहुम युख़्लक़ून, इन्हों तो मैं अल्लाह ने इतना आजिज़ बनाया है, ये तो अपनी पैदाइश के अंदर भी मोहताज किस दिन। इन्हों की पैदाइश करने वाली ज़ात भी कौन है? फरमाया सिर्फ और सिर्फ अल्लाह की ज़ात। वला यमलिकून लिअन्फुसिहिम ज़र्रन वला नफ़आ। फरमाया पैदा करने दे वाली ज़ात भी अल्लाह दी, अपने पैदाइश के अंदर भी मोहताज अल्लाह दे। ला यमलिकून लिअन्फुसिहिम ज़र्रन वला नफ़आ, जिन्होंने तुसा अपना नफ़ा नुकसान का मालिक समझ रहे हो, ये तो फरमाया अपने नफ़ा नुकसान दे मालिक भी कोई नहीं। इन्हां दे कोल तो अपने नफ़ा नुकसान का इख्तियार भी कोई नहीं। नफ़ा नुकसान फिर अपनी जगह दूते। वला यमलिकून मौतन वला हयातन वला नुशूरा, जिन्होंने तुसा अपना हाजत रवा बनाई वदो, इन्हां दे उत्ते फरमाया मौत आ वंजे, ये अपनी मौत नू भी नहीं टाल सकते। वला हयातन, अपनी फरमाया जिंदगी का इख्तियार भी इन्हां दे कोल कोई नहीं। अगर इन्हां दे उत्ते मौत आ भी वंजे, वला नुशूरा, फिर मौत तो बाद दोबारा जिंदा होने का इख्तियार भी इन्हां कोल। जिस वक्त इन्हां दे कोल इख्तियार भी कोई नहीं, तो फिर तुहाडे नफ़ा नुकसान दे मालिक भी कोई नहीं। यानी अल्लाह ने ऐसी अलामात जिक्र की, ऐसे दलाइल जिक्र कीते कि अगर इंसान दा अकल सही होवे, इंसान दा दिमाग सही होवे, तो इंसान दा अकल इस चीज़ का फैसला करता है कि जिस वक्त वो बंदा अपने नफ़ा नुकसान का मालिक भी नहीं, अपने मौत व हयात का मालिक भी नहीं, जिस वक्त आप बाद के अंदर जिंदा होने का मालिक भी नहीं, अपने कफन का मालिक भी नहीं, तो फिर मेरे और तुहाडे नफ़ा नुकसान का मालिक भी
بھی نہیں ہو سکتا۔ میرا بھائی اللہ نے ایسے دلائل دیتے ہیں کہ جنہاں دا تعلق انسان دی عقل دے نال ہے۔ اگر انسان اپنے آپ نو عقل مند سمجھتا ہے، ویسے تا ہر بندہ آدھا ہے کہ میں عقل مند ہاں۔ جڑا بندہ اللہ دی توحید دے اندر شرک دا مرتکب ہوئے، جڑا اللہ دی ذات و صفات دے اندر شرک دا مرتکب ہوئے، وہ بندہ کدے بھی عقل مند نہیں ہو سکتا۔ کیوں؟ اگر اس دے اندر عقل ہوئے اس زندہ خدا نو چھوڑ کے جڑا مردہ ہو گیا ہے، مر گیا ہے، اور جس نو کفن اور دفن بھی اپنے ہتھاں نال بندہ دے رہا ہے، جس نو غسل بھی اپنے ہتھاں نال بندہ دے رہا ہے، اس نو پھر بعد دے اندر اپنا معبود سمجھی کھڑا ہے، بندہ عقل مند ہے۔ ایک تے ایک کون کس فرقے دے نال تعلق رکھدا ہے، کون کس جماعت دے نال تعلق رکھدا ہے، کون اپنے آپ نو دیوبندی سڑیندا ہے، اہل حدیث سڑویندا ہے، کون اپنے آپ نو بریلوی سڑویندا ہے، کون اپنے آپ نو کہ کچھ سڑویندا ہے۔ اس فرقہ واریت تو ہٹ کے اگر انسان عقل دے نال بھی سوچے، انسان دا عقل بھی یہ فیصلہ کر دے کہ جس نو اپنے ہتھاں دے نال کفن دیتا ہے، جس نو اپنے ہتھاں دے نال غسل دیتا ہے، جس نو اپنے ہتھاں دے نال دفنایا ہے، وہ کدے بھی میرا اور تہاڈا مالک اور مختار نہیں ہو سکتا۔ میرا بھائی جب تک اے عقیدہ نہ ہوئے انسان دے اندر، اس وقت نمازاں پڑھے تاں بھی فرمایا حبطت اعمالہم، اس وقت اگر حج کرے تاں بھی فرمایا حبطت اعمالہم، روزے رکھے تاں بھی فرمایا حبطت اعمالہم، جو کچھ بھی کرتا رہے اگر اس دے دل دے اندر اللہ دی وحدانیت نہیں تو پھر اس بندے دے کوئی بھی عمل و قابل قبول نہیں ہو سکتا۔ اس وجہ تو میرا بھائی جس وقت اساں عبادت اللہ دی کر رہے ہیں تو پھر سانو چاہیدہ یہ ہے کہ اللہ دی توحید اور اللہ دی وحدانیت دوتے مستقیم رامنا۔ اس دوتے اللہ نے بے شمار دلائل دیتے ہیں، بے شمار دلائل ایسے دیتے ہیں کہ ہر چیز دا اختیار صرف اور صرف اللہ دے کول ہے۔ جس وقت اختیار اللہ دے کول، نفع و نقصان دا مالک صرف اللہ، تو پھر میری اور تہاڈی عبادات دا مستحق بھی کون ہے؟ اللہ دی ذات ہے۔ اللہ